سیالکوٹ تو ہے مگر عزیز وقار حدیب بے مسار حضرت علامہ قاری نور حیات جلالی صاحب نے ملتوی سن کہ اپنی حاضری پیش فرمائیں حضرت علامہ قاری نور حیات جلالی صاحب سیالکوٹ تشریف لے گئے نعرہ تکبیر نعرہ ارشاد السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعز من تشاء وتذل من تشاء صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جس کے منہ میں زبان ہے محبت مصطفیٰ سے کرتا پڑے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ جو درود مصطفیٰ پہ زبان نہ پڑے وہ منہ میں حق رہنے والی نہیں ہے کٹ کے کتے کو پا دو جو مصطفیٰ پہ درود نہیں پڑتی پڑھو درود و پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ نہایت واجب الاحترام بزرگوں اور دوستوں عزیز ساتھیوں صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر محمد نعیم رسول صاحب اور میرے والد گرامیت کے مرشد پاک صاحبزادہ حافظ الحاج پیر محمد مطلوب رسول صاحب نقشبندی قادری آپ دے حضرت محترم نہ کوئی تقریر سنان دا ٹائم اور صرف اتنی سعادت مندی ہے کہ بزرگاں دے قدماں وچ بہ بھی جانا تے کھلو بھی جانا تو حضرت محترم نسبت دے حوالے نال صرف دو تو تین منٹ دے اندر اندر اپنی بات نو ختم کراں گا اسی جتنے بھی بیٹھے ہاں الحمدللہ ثم الحمدللہ نسبت والے ہاں جڑا نسبت والا بولے سبحان اللہ اسی جتنے بھی ہاں نسبت والے ہاں تے جنوں چنگے دی نسبت مل جائے او اور چنگا ہو جاندا ہے تو جڑا بندہ چاہندا ہے کہ رب ذل جلال اس کا عطا کر دے وے اور سلسلہ تو بچ جاوے شانہ کا مرتبہ مل جاوے تو حضرت محترم رب ذل جلال دا قرآن بیان فرماندا ہے وتعز من تشاء وتذل من تشاء ذلت والوں دے نال نہ ہوو انہاں دے پیچھے نہ ٹرو جنہاں دی خود عزت کوئی نہیں انہاں دی نسبت نال ہو جاؤ انہاں نال تعلق بناؤ جنہاں نو رب ذل جلال نے مصطفیٰ دے چوڑیاں دے صدقے دنیا تے وی عزت عطا کیتی ان قبر تے محشر والے دے وی عزت عطا کیتی انہاں دے نال ہوو وللہ العزت ولرسولہ ساری عزت میرے مالک تے خالق دیاں اس نے ساریاں سمیٹ کے مصطفیٰ دے قدماں تے رکھ دیاں سبحان اللہ جس کو بھی نسبت جس کو بھی عزت مرتبہ شان ملے ہے ملے گا جے چاہندا ہے تو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی غلامی دا پٹا یہ ابو بکر نو عزت ملی تو مصطفیٰ دے در تو عمر نو عزت ملی تو مصطفیٰ دے در تو عثمان غنی نو عزت ملی تو مصطفیٰ دے در تو مولا علی شیر خدا بنے تو مصطفیٰ دے در تو مسلمانوں جے دنیا اُتے بھی قبر وچ بھی عزت مرتبہ چاہندے ہو محشر والے دے دل وچ چاہندے ہو تو مصطفیٰ دے دنیا تے نعرے مارو دنیا اُتے بھی عزت بلند ہوئے گی قبر وچ بھی بلند ہوئے گی آستانہ لیا نقشبندیاں دا نقشبندیاں دا آستانہ اور نقشبندیاں دی جان نقشبندیاں دی ایمان آن شان نعرہ تحقیق ہے جتنا مجمع مسلمانوں جو مصطفیٰ دے غلام اٹھے ہو
صحابہ نہ محاطب کرنے والے ہو تو نقشبندی بن کے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے غلام دے غلام بن کے محبت نہ بول نعرہ تحقیق. حضرت محترم پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو سن بزرگاں نے دسیا ہے جڑا دنیا اُتے مصطفیٰ دے نعرے بلند کرے گا قبر دے وچ وی فرشتے وی عزت کرن گے. جڑا دنیا اُتے مصطفیٰ دی نعرے بلند کرے گا او زبان کادی زبان ہے جڑی زبان مصطفیٰ دے نعرے بلند نہ کرے. مسلمانوں جو مرتبہ دی عزت شان چاہتے ہو غلامی ہے بزرگاں دی کرو نعرے مصطفیٰ دے مارو. خدا دی قسم اٹھا کے کہنا رب ذوالجلال شان کو مرتبہ عطا کرے گا. اس واسطے ساڈے اُتے کسے دا ہاتھ نہیں. جے الحضرت گولڈ شریف دے بادشاہ نے دسیا ہے پیر مہری علی نے دسیا ہے مسلمانو تاج دار ختم نبوت دے نعرے مارو اُتے کندھے اُتے مصطفیٰ دا ہاتھ ہوگا. جڑا چاہندا ہے میرے کندھ بس آخری الفاظ جڑا چاہندا ہے نا کہ میرے کندھے تے ہاتھ ہوے مصطفیٰ دا میرے نام بلند کر کے نعرہ مارے گا تاج دار ختم نبوت. سارے ختم ہو جان گے آسرے ختم ہو جان گے حسین سے نامے دا آسرا سہارا ختم ہوئے گا. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. حضرت محترم ٹائم ہوندا تو تھوڑی ساری بات ہوندی تفصیل نال. اس واسطے میں تے ادنا جی خادم میرے والد گرامی اتھوں دے بیت سن غلام سن نوکر سن تو میں انہ دی نسبت دے نال پہلی مرتبہ حاضر ہویا. ماشاءاللہ بہت بڑا اتنا مجمع اتنا تکلف اور نظارہ دے کے بہت بڑی خوشی ہوئی. دعا ہے خالق کائنات حسین دے نانے دے جوڑیا دا صدقہ آستانے ہو اللہ تعالیٰ آباد و ارشاد فرمائے. آمین. وما علینا الا البلاغ المبین.